بھائی آپ ہی اک دھاراں کڈھدے پئے نیں، کیوں گاں میاں توں ڈر گئی، میرے مامے توں۔ چال بڑا نوں تے کنج لے، ہس لے۔ کنے دا شاپر لیا نے اک؟ کھول، کھول، کھول۔ کنے دا شاپر لیا نے اک؟ کنے دا شاپر لیاندا اک؟ پتہ نہیں۔ آکھ، آپاں تے کھانی اے، ہیں؟ ہاں۔ آپے کوئی پیسے دیندا رہسی۔ چلو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرتا ہوں کہ آپ سب ٹھیک ہوں گے، خیریت سے ہوں گے۔ بھائیا، تہانوں پتہ اے دودھ دی کمی اے، اتوں رمضان وی آندا پیا اے۔ اج آ جاندے پئے سی گاں ویکھن، انہاں آکھیا تے چوائی کر دو، تے ڈگر the time ہوندا پیا، جا تے چوائی وی کرنے، جا تہانوں وی وکھانے کنا دودھ وچوں نکلدا، کیویں سین اے۔ تے میں تے بھائی تے نال ماما اے، انہوں چلو تہانوں وی آئیڈیا ہو جاسی گاں لینی اے تے کس حساب دی لینی چاہیدی، کنا دودھ ہووے۔ تے تہانوں پتہ میں روزے شوزے رکھنے نیں۔ تے چلو ولاگ شروع کرنے آں۔ تقریباً ٹائم ہوندا پیا اے 5 وج تے 19 منٹ ہوندے، میں گھروں نکلدے پئے آں۔ تے چینل تے نویں نیں، چینل نوں کر لو سبسکرائب، ویڈیو نوں کر لو لائک۔ چلو بڑھنے آں اج ولاگ دی طرف۔ اک محمد حسنین کھیڈدا پھردا، کدے آنا پیا؟ جا اوراں۔ اے، تسی اینوں کھڑاندے نہیں نے اوئے۔ تسی مینوں گجر بنے پھردے نے، کیوں حاجی آ؟ گجر بنا پھرنا، توں کھڑاندا نہیں بان۔ آپ حسنین کھڑاندے، کیوں نہیں کھڑاندے؟ چل، کھیڈ لے، کھیڈ لے، کھیڈ لے، مٹی بھر مٹی۔ شاباش۔ باہر کھیڈدے پئے، میں کہیا انہاں دی کھیڈ شیڈ ویکھ لئیے، مڑ چلنے آں۔ کرین وی حاجی صدیق لیاندی پھردا اے۔ کرین کنے دی آئی ہوئی اے؟ ہیلو۔ 500 دی۔ ہیں؟ بھر لے، بھر لے مٹی، بھر لے جلدی نا۔ اوئے واہ بھائی واہ، جلدی کر لے جلدی۔ 1000 دی آئی اے۔ توں اس ڈبے چ بھر، اس ڈبے چ بھر، ایتھے رکھ لے، ایتھے کرین اینج کر دے نا، تھل تے ایتھوں مٹی اینج کر سدھی اینج بھری ہو۔ بھر لے، بھر لے، شاباش۔ کھیڈدے بیٹھے آ تے دوسرے چھوٹے نوں کھڑاندے نیں، میں کہیا یار انہوں کھڑاؤ، انہاں دل نہ توڑو۔ ہن ٹھیک اے، میں جاواں؟ ٹھیک اے جی، چھوٹا بچہ دا خیال کیتا کر، دل نہ کسے دا توڑا کر۔ خرچہ پانی گھروں لے لیا اے۔ اسی پہنچ آئے آں کیہڑی جگہ تے؟ چک فریدکا۔ چک فریدکا پہنچے، اتھوں پٹرول شٹرول پوایا تے اگوں مامے نوں چانا اے۔ تے بس اگاں ہن میں کہیا ٹائم تھوڑا اے تے ویکھ لو ماشاءاللہ کنا پیارا کلیئر سورج the view نظر آندا پیا ماشاءاللہ۔ جیویں نی انڈے دے وچوں گلی نکلدی زردی زردی۔ کنا پیارا ویو اے۔ اگے چل تے مامے نوں چانے تے مڑ جلدی نال چلنے، کیونکہ ٹائم تھوڑا اے اپنے کول۔ بس چلیے، سٹارٹ ہو گیا۔ تیل کنے دا پوایا نے؟ 150 روپے دا۔ چلو جی، پیسے ایسے لے لو تے نکلو اگاں۔ موبائل سٹے تے ویکھ، موبائل نہیں ہلدا۔ آ جی، ساڈا آ گیا، اسی مامے کول پہنچ آئے آں۔ بڑا دیر دی اسی کال شال کیتی ہوئی آئی۔ السلام علیکم، کہ جپھی پا سا ساڈے نال۔ آئے ہائے، چس آ گئی۔ ایسے تہانوں خیر۔ یار، اسی گاں تینوں دساں نا کہ چونی اے۔ چلو چڑھو گا ہن۔ آپاں ہن جانا اے لالے کی۔ ویکھو اے، غلام مرتضیٰ جوئیہ جاننا اے؟ وپاری نوں۔ وپاری نوں۔ وپاری کول پڑے۔ تے اسی جی ہن چلنے آں ماشاءاللہ اوتھے چل تے چوائی شوائی کر سے، راہ وچ چنگے چنگے ویو ویہندے جاؤ تے نال ساڈے جڑے رہو۔ اوہدی گھر دی اے کہ وپار۔ ویڈیو بنا بھائی، کردے ہی جاندے ویڈیو، تاں دو انگلیاں کیتیاں سن۔ اچھا جی، پہنچ آئے آں ایتھے میاں طارق صاحب نوں لے تے بندے شندے بلانے، مڑ کے چوائی شوائی شروع کرنے۔ فیر گاں دی چوائی کردے پئے نیں، ویکھی رکھو۔ کیمرہ لے تے نیڑے جانے تے اگوں گاں بکھے پیندی ساریاں دے۔ میاں چو۔ کی آندا ٹکسی تاں۔ ٹک جاسی آہستہ آہستہ۔ اصل جیویں ماما پگڑی تے بوٹ شوٹ پائی، پگڑی اگر لاہ، اچھا۔ پگڑی لاہ تے میں گاں ڈری کھڑی تیرے توں۔ بھائی آپ ہی اک دھاراں کڈھدے پئے نیں، کیوں گاں میاں توں ڈر گئی میرے مامے توں۔ نہیں، او مڑ یکدم کوئی وی اوپرا بندہ۔ کی صورت حال ہے، کیویں دا حساب کتاباں ہے، اگے مڑ دسدا سارا۔ جاندے راہ وچ ساری معلومات مڑ لیندے جاساں، جیویں میں اگے انشاءاللہ نکلی۔ لیکن چوائی فی الحال کردے پئے۔ کنا کو سارا دودھ؟ 2 کلو۔ ہیں؟ 2 کلو میں نا دودھ نکلے ماشاءاللہ۔ کون چنگی لگدی پئی؟ کیوں نہیں؟ کون میاں چنگی چلکدی پئی اے۔ تینوں میں آہ کون میں ویکھاں۔ کوئی نہ کرے۔ ایہدی کون ویکھو، ہیں؟ چمکدی پئی اے کہ نہیں؟ نویں تازی تازی کون۔ مامے دا صافا کرا دئیے، گون زیادہ نہ چلکنی شروع ہو جاوے۔ ہیں، کی آنا اے؟ پکے چڈے دی اے۔ سوئی ہوئی اے مطلب؟ کنے کلو ہو گئے؟ چاراں، پنجاں کو بھیڈاں دا، چھیاں بھیڈاں دا پھاڑ اے۔ اچھا۔ چلو جی، ہن کوئی ڈسکس اک کرنے آں، مڑ تہانوں دسنے آں کی مسئلہ اے۔ چوائی کر لئی اے۔ بھائی ہوری منگدے آ 1,75,000 روپیہ۔ جیہڑا ساڈا پیارا نکا جیہا ماموں اے، ایہہ لا تے آیا جناب عالی، 1.5 لکھ روپے لا تے آیا۔ حالی ساڈی گل فائنل نہیں ہوئی۔ ہن ایہہ آہنا مینوں محمود پور چھڈ دیو، اسی نہیں گھراں نوں ہو چلیے۔ آہ ساڈے گھراں راہ جاندا، آہ جاندا محمود پور نوں۔ ہن تسی کمنٹ وچ دسو، اینوں محمود پور چھڈیے یا اینوں اساں گھراں لے جائیے؟ ہن دس دے، آخر گھرے لئی جا تاں ٹھیک اے۔ نہیں، ساڈا آپ دا پتہ کیڈا کم پھسا۔ تینوں کیہدا کم ہن پے گیا؟ سارا دن ویہلا توں ایں۔ اسی ہن تینوں آدھے گھرے لے تے جاساں۔ لے۔ توں فون کر یار، توں کال کر، جلدی کر۔ جاندا نہیں۔ آ توں چل لگا، چلی نا۔ آ کیمرہ ویڈیو بندی پئی، کوئی ٹینشن۔ بنائی نا۔ ایہہ جیہے بندیاں نوں ویڈیو the tension نہیں ہوندی نے۔ شیر بندیاں نوں۔ چلو جی۔ کال کر، 6 وجے میں پہنچا لیساں۔ نہیں، توں چل لگا، چل۔ یار، 6 وجے تینوں فوراً بندے آسن، پتہ نہیں کس کم واسطے لے دینا۔ سارے بندے آ ویلا، سارے بندے ویہندے پئے، آکھسن پتہ نہیں کس کم واسطے مامے لئی جاندے نے۔ نہیں، نہیں، توں چل لگا۔ اوہ آکھسن کدھر۔ آ یار، چل پر پاگل نہ بنیا کر، میں تینوں کنی واری آکھاں۔ آ رولا پے گیا جی۔ نہیں، توں چل۔ ماما آہندا جی میں ٹور تے جانا، موٹر سائیکل ڈگ گیا۔ موٹر سائیکل ڈیگ دتا سو۔ کوئی بنیا نا بندہ خیال کرے۔ چل بہہ تے گھراں نوں ہی چلنے آں، نبیڑ لینے آں رولا۔ آئی جا۔ ہیلو، میں کسے بندے نوں آکھنا مینوں چھڈ آسی۔ ایویں تینوں بندے۔ آ چل، تینوں ملک شیک پوانے پر بہہ۔ نہیں، میرا اگے طبیعت خراب ہوئی کھڑی اے، نہ کر، نہ نزلہ بڑا، نہیں میں ملک شیک پینا۔ سیب کھا لے۔ نہیں۔ مالٹے۔ نزلہ بڑا۔ فروٹ جیہڑا وی آکھ۔ نہیں، آپاں کوئی شے۔ بوتل شوتل، ایہہ کی کھاندا پیا؟ ایہہ نسوار اے۔ بوتل شوتل۔ بوتل۔ 6 وجے تینوں نہ پھڑاؤ۔ بس، بس کھا لے یار، کوئی چیز آکھ تینوں میں کھوا لین۔ تسی کہندے پئے نے جی لڑائی ہوئی کھڑی، مندا نہیں پیا جی۔ میں تیرے نال آساں۔ اجے مڑ ماما نہیں مندا پیا، بنے تے بڑے منائی جاندے۔ ویکھ لو جی یار، آپاں ہی چلنے آں یار۔ اچھا، ادھر اپڑ جائیے۔ اور توں مڑ زیادہ۔ آواز ماری ہن۔ اڈے دے وچ لوک کی ویکھدے آ؟ چل توں ایہہ بس آ موٹر سائیکل لے آ، لے آ۔ میں لے آ، لے آ۔ چل یار، لوک نہیں، میں جانا پکا، کسے بندہ پریشانی سودا، تسی آ گل کر دے۔ پاگل نے دیکھ جان تے۔ میاں مڑ لے آ راشد۔ او اگر لے آ بس۔ چلو او ٹھیک اے، مل لے مڑو، صحیح ہو چلنا تساں نوں۔ او اگر مل لے، موٹر سائیکل لے آ۔ چلو مل۔ اسی میں بوتھ کٹنا شروع کر۔ ہن من گئے۔ جا، چل آ جا بابا، آ جا چلیے، رات لگ گئی۔ میٹر کھلاون دے۔ میں کیوں نہیں؟ نہیں، میں جانا ہی گھرے۔ آ گل سنی نے، ادوں ساری بار ہی بار اے، بندہ من گیا کرے۔ آ بال ویکھ، تماشے ویکھن آئے کھڑے نے۔ لوکاں نوں تماشا وکھاؤں، نیٹ تے تماشا بناؤں آ ہن۔ میں تھمبنیل ٹھوک رہیا سی، مامے نال لڑائی ہو گئی اڈے دے وچالے۔ پبلک دے وچ حیران پے گئے۔ وال بک جانا، جلدی آ جا۔ وال بوکے آ ہی کرنے، وال بوٹے پر جلنے سو، آ لوہار کول لینے، کی ناں ہوندا؟ علی بدر۔ علی بدر لوہار کول لینے۔ نہیں، نہیں، میں اوتھے بڑے بہادر بہادر بیٹھے نیں۔ محمود پور پہنچ آئے یار تے۔ محمود پور پہنچ آئے، بندہ لیندا نہیں پیا مگروں۔ محمود پور آ، محمود پور کھڑا سامنے۔ آ، سامنے محمود پور۔ یار مینوں یار، اس بندے نوں سمجھا، بڑے اوکھے ہوئے کھڑے۔ اگے بھلو کنے بڑا رولا پایا میرے نال، اوتھے محمود پور نہیں گیا، میرے گھر نہیں گیا میرے۔ ہن گھرے نہیں؟ او ایندا گھر کھڑا۔ او گھر کھڑا۔ او لٹ بڑی جی۔ ہن جاندا رہو، ہن لیندا نہیں دا۔ گھر چھڈ۔ یار، اللہ دا ناں کہندا نا سب۔ آ ٹائم۔ موٹر سائیکل اگے کر، مڑ ڈگ پینا نے۔ آ ٹائم ویکھ لو۔ ٹائم 7 وج 40 منٹ ہو گئے تے اسی گھرے کتھے جانا سیدلی؟ ادھر میں ایتھے نہر چ چلنا، او تے میرے بوہے چھڈ تے۔ نہیں بھائی۔ نہیں بھائی، بوہے۔ نہیں کر، موٹر سائیکل ٹھال تب ٹر پینے آپے۔ چابی کڈھ لے۔ او بندے سمجھن چور آئے۔ چور آئے، کوئی ٹینشن کوئی ایتھے آیا۔ لوئی چھڈ، لوئی تے کر لو پان۔ مینوں پتہ ہے، بندہ ہی ہے جی، چل۔ اچھا بھی لوئی تے دے اورا۔ توں مینوں گھرے چھڈ تے آ ہاں۔ توں جاندا جاندا رہو، من گیا۔ میں موٹر سائیکل لے تے جاندا رہنا ای ہے، ویکھ لے۔ مڑ توں آکھسیں میں نہیں پتا۔ لوئی چھڈ۔ لوئی توں لے۔ جاندا رہو میاں، ٹائم نہ ضائع کر، ساڈا ویلا کالا راہ ہے۔ اگر تینوں پتہ ہے، چورا کاری اج کل بڑی ہے، جاندا۔ آپے جا، جا ہن۔ چل آ جا، آپاں ٹر چلنے۔ چل یار۔ لے جا اینوں، توں اج لے جا۔ اسی مڑ اج پیدل ہی جاندے رہساں۔ اسی وی اک نہ اک دن گھرے پہنچ ہی جاساں۔ او لیدر نویں پوائے نہیں، لیدر بڑے۔ یار، منت مان لا، سمجھاواں تے یار۔ نہیں، میں گھر لے۔ یار، اینوں سمجھاؤ یار۔ بڑا سمجھانے میں، من جا یار۔ نہیں جانا، او گھر ہے، او گھر ہے میرا، او سامنے والا۔ تے مڑ پیدل توں جاندا، اسی گھر جانے۔ نہیں، میں پیدل جانا ہی نہیں، میں تہانوں نال لے۔ میں لیٹاں بالی کھڑا، جلدی کرو، کوئی گل نوں فائنل کرو یار۔ فائنل ہو گئی ہے۔ او گھر کھڑا اوتھے اماں کول، میں تے مڑ جا۔ نہیں، نہیں، اتنا ٹائم کوئی نہیں دا۔ تیرے سامنے کالی رات اتوں ہوئی کھڑی۔ کالی رات ہوئی۔ او گاں کسے کم دی نہیں۔ کسے کم دی نہیں۔ اے ویکھیں پانی لگا پیا ہے۔ اچھا۔ او گاں نرا ایویں ہڈ دا ماس ہے، جس طریقے راشد ماس ہے، اس طریقے تے ماس آیا پیا۔ گاں کسے کم دی نہیں، ہل لاواں، چو چو تے وجدی ہے، تہاڈا سوت وی نہیں آونی ہے۔ ہاں۔ تے پائیا ددھ دا ہے۔ اوہدی ڈھوئی سیکنی ہے آپاں کاروبار دی نوں۔ ہاں۔ کاروبار چنگا کرو۔ روزے وقت آپاں ددھ اگر روزے دے وچ، اوئے، اک ایہو مہینہ ہی بس پیا ویا۔ فیر آپاں کیہڑی روزے واسطے؟ تسی پکی پکی رکھنی ہے؟ ہور؟ مڑ تے چنگی ہے۔ ہاں؟ مڑ چنگی ہے۔ پکی چنگی ہے؟ پکی پکی رکھو نا، مڑ چنگی ہے۔ بھئی دو سوئے وی دے جاوے نا۔ ہاں۔ چنگی ہو جاوے۔ آ، اینے کرڑ دا پیا۔ انصری نے لئی ہے 2 لکھ 5 ہزار دی گاں۔ اچھا۔ اسے لباس وچ گاں ہے۔ صحیح چلدی پئی۔ او۔ چلو، ولے ہوندا وی۔ بوہا کھلا پیا، چل۔ او کتا نے تے، کتا نے، کتا نے، مینوں تاں لئی جاؤ، مینوں تاں لئی جاؤ۔ چلو، میں گھر۔ چل۔ اچھا جی، کبوتری اڈے تے پہنچ آئے آں۔ ہن جاندے پئے گھرے۔ جٹ مامے نے شغل میلہ لایا، میں کہیا چلو پرینک دی ذرا ایکٹنگ جی کر لئیے۔ باقی جیہڑی گل ہے گھرے چل ڈسکس کرنے آں۔ انہاں دی ہو گئی فوتگی، اوہنے صبح انہاں نوں روٹی دینی ہے، مطلب ہے فوتگی جنہاں دی ہوئی انہاں دے گھرے انہاں روٹی دینی ہے۔ اس ویلے تے ٹائم اوہدے کول کونی ہے۔ میرے میں کیمرہ لا۔ یار، فوتگی انہاں دی ہوئی نوں دو تن دن ہوندے پئے تے انہاں ولے نے کول۔ فوتگی ہوئی نوں دو تن دن ہوندے پئے، انہاں دے ولے کول تے اوہنے دینی ہے روٹی۔ تے اسی او گاں دا ایویں بس ارادہ تاں کونی آ، ویسے ویکھن چلے گئے۔ تے پرینک شوٹ کی وی اور ذہن بانیاں دا گاں لے لئی ہا۔ تے ویسے مگر رمضان شریف آندا پیا وے، گاں گوں کو بنا لئیے۔ تے اوہنوں میں کال کیتی، او باہر آ گیا تے اوہنوں لے تے جاندے رہے۔ تے او میں ایویں جنید نوں آکھیا ویڈیو بناویں، جٹ نال ہاسا مذاق کرساں۔ تے او بلوکی چوک وچ نا میں موٹر سائیکل روک دتا، میں آکھیا بھئی تینوں گھرے لے جانے۔ او اس گلوں مسئلہ ہویا، میں ایویں ہاسا مذاق اوہدے نال کردا رہیا۔ مڑ میں باہر اتھے پکی تے روک دتا، میں آکھیا او تیرے گھر کھڑا، چلا جا۔ او آہندا نہیں، مینوں گھرے چھڈ تے آؤ۔ تے او میں ایویں جنید نوں آکھیا بھئی جٹ ہاسا مذاق ہی سہی۔ او اوہنے جانا ساڈے نال نہیں آ، او ایہہ بھئی انہاں دی فوتگی ہوئی، انہاں ولے کول روٹی وی دینی ہے۔ او جٹ ہاسا مذاق کردے رہے۔ ٹھیک، گھرے پہنچ اس نال گل کرنے۔ ماشاءاللہ گھرے پہنچے ہیں، گھرے سانوں وڈی خوشخبری ملی ہے کہ بجلی کونی۔ آ ویکھ سکدے نے بجلی کونی ہے، ہن ولاگ لائٹ نال شوٹ ہوندا پیا ہے۔ تے گاں شاں اسی ویکھ آئے ہاں، گاں دی چوائی شوائی کیتی ہے تے اساں لینی ہے ددھ واسطے گاں۔ ساڈے او پاس گاں نہیں آئی، اس وجہ توں اسی اوہنوں کینسل کر دتا۔ تے انشاءاللہ جلدی توں جلدی کوئی نویں توں نویں گاں لبھنی ہے۔ تے مامے نوں تے گھرے چھڈا، چھوٹے جیہے مذاق شغل میلہ لا لیا۔ میں کہیا چلو یار راشد جاندے تے پئے، تھوڑے شغل میلہ لا لیا کہ اسیں گھراں من چلنا ہے، ایہہ اوہ۔ جیہڑا شغل میلہ لایا تے مڑ اسی اوہنوں پتہ تہانوں دساں کول ہن تے اوہناں ولے اج ساتا شاتا کرنا ہے، سب توں کول شول دا کھانا پینا اوہنے پکانا ہے۔ امید کرنے تہانوں ولاگ پسند آسی، پسند آیا تے ویڈیو نوں لائک، چینل نوں سبسکرائب۔ ملساں انشاءاللہ نیکسٹ ویڈیو میں، تب تک کے لیے اللہ حافظ۔